خالق دا تے مخلوق دے بھی حقوق پہ حقوق العباد بھی نے تے حقوق اللہ بھی نے اللہ دے حقوق بھی موجود نے اللہ دے بندے دے حقوق بھی موجود نے سارے دے حقوق نے انہاں حقوقاں وچوں کچھ حقوق امتیاں دے اوتے ایسے نے جڑے حقوق نبی رحمت امام الانبیاء سید الانبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے حقوق نے حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دنیا تے رہندے ہیں ساڈے تے سارے دے حقوق نے تے اسی کوشش کری دی ہے کہ اسی انہاں دے حقوق پورے کریے تو جڑے حقوق ساڈے تے حضور دے حق نے کیا سانو نہیں چاہیے کہ حضور دے حقوق بھی پورے کریے حضور علیہ الصلوۃ والسلام دے کی حقوق نے نبی علیہ السلام دے کی حقوق نے علماء کرام مفسرین کرام نے کتاباں میں لکھا ہے کہ امتیاں دے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے اوتے 10 حقوق نے بولو کنے 10 ذرا اونچا کو کنے 10 حقوق نے ساڈے اوتے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے 10 حقوق نے کیڑے کیڑے نے پہلا حق الحق الاول پہلا حق جڑا ہے الایمان به نبی علیہ الصلوۃ والسلام تے ایمان لے کے آئے حضور پہ اونچا کو حضور پہ ایمان لے کے آئے یہ پہلا حق ہے امتیاں دو الحق الثانی و اتباعہ دوسرا حق جڑا ہے وہ بے حضور دی اتباع کرنا حضور دی سنت تے عمل کرنا حضور دی زندگی نو اپنا رول ماڈل تے معیار بنا اے وے امتیاں دے دوسرا الحق الثالث تیسرا حق محبت ہو نبی کریم علیہ السلام دے نال اپنی جان مال اولاد نال ود کے محبت کرنا اپنی جان مال اولاد نال ود کے محبت کرنا یہ تیسرا الحق الرابع الذب عنہ حضور نبی کریم علیہ السلام کا دفاع کرنا کوئی نبی کریم علیہ السلام دی شان دے بارے کو گل کرے ان اس ویلے منہ توڑ جواب دے یہ امتی واسطے حق ہے کہ نبی دی بارے کوئی ایسی گفتگو کو نازیبا گفتگو کرے ان فوراً جواب دے ہر جگہ تے اپنے نبی دی عزت دا دفاع کرنا ہے الحق الخامس النصر لدینہ پنجواں آگے وے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دین دی مدد کرنا دین دی نصرت کرنا ہن دین دی مدد کیویں ہوے گی دین نو مننا انج مننا جویں منن دا حق الحق الثالث توقیرہ چھواں نبی کریم علیہ السلام دی عزت و توقیر تعظیم کرنا حضور دی تعظیم کرنا انج کہ اپنی آوازاں نو بھی نبی دی آواز نال بلند نہیں کرنا سبحان اللہ کیسے سبحان اللہ سبحان اللہ اپنی آوازاں نو بھی نبی دی آواز نال بلند نہیں کرنا ایک تعظیم کرنی ہے تے جویں آپس ایک دوسرے نو بلاندے ہو ایویں نبی کریم علیہ السلام نو صدا نہیں مارنی اللہ اکبر اللہ تو صاحب ستواں کے وے الصلاۃ علیہ جنہ ہو سکے نبی کریم علیہ السلام کے صلاۃ و سلام پڑھنا ہے جنہ ہو سکے نبی علیہ الصلوۃ والسلام کے اوپر درود و سلام پڑھنا ہے الحق الثامن موالات الاولیاء و بغض اعدائہ اٹھواں کے وے کہ جنوں نبی کریم علیہ الصلوۃ والسلام جن نال پیار کرن او دے نال اسی بھی پیار کریے
جہدے نال حضور پیار کرن اودے نال اسی بھی پیار کریے تے جہدے نال حضور جہدے نال ناراضگی رکھن اودے نال اسی بھی ناراضگی رکھیے جڑا حضور دا دشمن او ساڈا دشمن جڑا نبی دا دوست او ساڈا دوست الحق التاسع محبت ہو اہل بیت ہی و صحابت ہی نوما کے بے کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی آل بیت نال محبت کرے حضور دے صحابہ نال محبت کرے نبی دے گھر والے نال بھی محبت کرے تے نبی دے یاراں نال بھی پیار کرن والا ہو الحق العاشر تسمع عقوبت من اہانتہ جیڑا نبی کریم علیہ الصلوۃ والسلام دی گستاخی کرے اونوں او دی قرار واقع سزا دے جیڑا نبی کریم علیہ الصلوۃ والسلام دی شان وچ ادنا تو ادنا بھی گستاخی کرے اونوں اس گستاخی دی سزا دے اے امتی دے اوتے نبی دا حق ہے اتا حقوق نے جڑے امتیاں دے اوتے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے حقوق نے